السلام علیکم جی، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک ہو؟ رب سوہنے اگے دعا ہے کہ دنیا دے جس جس کونے چ وسدے ہو پئے، اللہ سوہنا تہانوں خیر و عافیت نال رکھے۔ اپنا اور اپنے عزیز و اقارب، اپنے سجناں دوستاں، اپنے دل وچ وسن والیاں دا خاص خیال رکھیا کرو۔ ایہدا ناں ہی زندگی ہے۔ میں جناب چوہدری بشیر، پنڈ باسریاں، تحصیل کھاریاں تے ضلع گجرات نال تعلق ہے میرا۔ اس ویلے سعودی عرب ریاض چ بیٹھے ہاں۔ تہانوں گل سنانے آں، مزہ آیا تے اپنے کمنٹس چ ضرور دسیا جے۔ اک واری موم بتی دے وچ جیہڑا دھاگا سڑدا ہوندا نا پیا، اوہنے موم بتی نوں پچھیا، اوہنے کہیا، اگ تے مینوں لگی ہے، تکلیف وچ تے میں ہاں، تے اتھرو تیرے نکلدے نیں پئے۔ اوہ کیونکہ موم بتی جیہڑا موم جیہڑا ہوندا نا دوالے، اوہ ڈھہندا ہوندا تبکے بن بن کے۔ اوہنے کہیا، اوہ تکلیف وچ میں ہاں، لیکن اتھرو تیرے نکلدے نیں پئے، ایہہ کی گل ہے؟ اوہنے کہیا بھئی جنہاں نوں، موم بتی نے بڑا سوہنا جواب دتا۔ اوہنے کہیا بھئی جنہاں نوں دل وچ تھاں دتی ہووے نا، جس ویلے اوہ تکلیف وچ ہون نا، تے اتھرو نکل ہی آندے نیں۔ کوئی کوٹھے اتوں کاں لنگھدے، بنن مصیبتاں پتے سجناں دے تاں لگدے۔ ٹھیک ہے جی، انشاءاللہ زندگی نے وفا کیتی، فیر اک نویں ویڈیو لے کے تہاڈے واسطے حاضر ہوواں گے۔ سوہنے رب دے حوالے۔